سوانی نوں کہندا، "ایہہ کی کیتا تیں وا؟ خصم تیرا اوہ ہووے کہ خصم تیرا میں واں؟ خصم تیرا اوہ ہووے کہ خصم تیرا میں واں؟" سوانی نے اگوں کہیا خصم نوں اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نظم دا عنوان ہے جی کملا ٹبر۔ کملا، پاگل، جھلا۔ بندہ اک تھکا ٹٹا باہروں سی آیا، بندہ اک تھکا ٹٹا باہروں سی آیا، بھکھ نے وچارے نوں سی ڈاڈھا ستایا۔ بھکھ نے وچارے نوں ڈاڈھا سی ستایا۔ ذرا غور دے نال سننی کہانی، پکاندی سی روٹی پئی اوہدی زنانی۔ ذرا غور دے نال سننی کہانی، پکاندی سی روٹی پئی اوہدی زنانی۔ آ کے تے منجی دے اُتے بہہ گیا، ہنے روٹی کھانا واں دل وچ کہیا۔ ہنے روٹی کھانا واں دل وچ کہیا۔ بڑا بھکھ نے وی اوہنوں لاچار کیتا سی گویا۔ بڑا بھکھ نے اوہنوں لاچار کیتا سی گویا۔ لاگے ہی پتر وی بیٹھا سی ہویا۔ لاگے ہی پتر وی بیٹھا سی ہویا۔ سوانی کی کیتا چا، چھابی اٹھائی، روٹی وچ رکھ کے چا پت نوں پھڑائی۔ سوانی کی کیتا چا، چھابی اٹھائی، روٹی وچ رکھ کے چا پت نوں پھڑائی۔ اوہ تھکا ٹٹا تے باہروں سی آیا، تے بھکھ نے وی اوہنوں سی ڈاڈھا ستایا۔ جدوں گھر والی نے قہر کمایا، اوہدے دل دے اندر بڑا غصہ آیا۔ اوہدے دل دے اندر بڑا غصہ آیا۔ سوانی نوں کہندا، "ایہہ کی کیتا تیں وا؟ خصم تیرا اوہ ہووے کہ خصم تیرا میں واں؟ خصم تیرا اوہ ہووے کہ خصم تیرا میں واں؟" سوانی نے اگوں کہیا خصم نوں اے، "دس کھاں کہ پت میرا اوہ ہووے کہ توں ایں؟ دس کھاں کہ پت میرا اوہ ہووے کہ توں ایں؟" چپ رہی نہ پتر دی سن کے زبان اے۔ چپ رہی نہ پتر دی سن کے زبان اے۔ کہندا پیو نوں، کیوں پیا لڑدا پیا ایں؟ کہندا پیو نوں، ایویں کیوں لڑدا پیا ایں؟ ایویں توں پائی ہنیری اے ابا، دس ماں میری کہ تیری اے ابا؟ دس ماں میری کہ تیری اے ابا؟ ساڈی حکومت دا وی ایہو حال اے، ایہناں تے پوری آؤندی مثال اے۔ ایہناں وی چلیا نہیں کوئی سدھا چالا، ایہناں دا وی باوا آدم نرالا۔ ایہناں دا وی باوا آدم نرالا۔ قوم تے کرایا مہنگائی دا حملہ، اوہناں وانگ ایہہ وی سارا ٹبر اے کملا۔ اوہناں وانگ ایہہ وی سارا ٹبر اے کملا۔ السلام علیکم۔